رسوله الكريم ورفعنا لك ذكرك صدق الله العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما رب العالمین مالک لم یزل دی پاک بارگاہ دے وچ لکھاں تے کروڑاں بار شکر ادا کرے دے حصے کہ رب العالمین نے اس پرفتن دور دے وچ تو حقوں تے میں گناہگار کو اولیاء کرام دی نسبت و محبت عطا فرمائی مالک لم یزل یا حیو یا قیوم دے محبوب امام الانبیاء تاجدار مدینہ دی پاک بارگاہ دے وچ لکھاں دے کروڑاں بار درود و سلام اس دے بعد جملہ تمام سادات عظام جملہ پیران عظام برکت محفل جملہ علماء اہل سنت جملہ دیگر غلامان مصطفیٰ محبان مدینہ جملہ مریدین متعلقین پیر بھائی جملہ سیاسی و سماجی معززین علاقہ میں تمام دا شکر گزار ہاں تساں ساری عزت بدھائی ہے سارے مان بدھائے ہیں رب العالمین تو حقوں بھی دین و دنیا دی عزتاں تے مانا دے نال نواز چھوڑ کوئی تقریر کرنا مقصود نہیں میں تمام صحبان دا پیر بھائیاں دا تمام منتظمین دا جملہ انتظامیہ دا شکر گزار ہاں کہ تساں سارے نال تھا ہیوے سارے باہم بیلی بنے ہیوے ساری عزت افضائی کیتی ہیوے تسا یقیناً اپنے قیمتی وقت کاٹتے سارے اس بزرگان دے عرص مبارک دی تقریب کے میں تشریف فرما ہیوے اللہ پاک توہانیاں تے میں گناہگار دیاں دل دیاں نیک مراداں پوریاں فرماوے عزیزان گرامی الحمدللہ ثم الحمدللہ اس محفل دے شرکت کرنے والیاں نے بے تحاشا اپنی محبت کا اظہار کیتا ہے قرآن مجید فرقان حمید دی 2513 ختم شریف الحمدللہ ثم الحمدللہ دو عمرہ مبارک دی سعادت دا ثواب ہیویں ہی سورۃ الرحمن سورۃ یاسین سورۃ ملک سورۃ مزمل متفرق سورتاں دی تلاوت دا ثواب بے شمار ان گنت تے سب تو بہترین تحفہ مجسر ہے پیا الحمدللہ ثم الحمدللہ اج دی اس ایصال ثواب عرس مبارک دی تقریب دے وچ مہربانہ نے کم و بیش 21 لاکھ درود و سلام دا نظرانہ پیش کیا الحمدللہ ثم الحمدللہ درود تاج بھی 21,000 تقریباً درود و سلام درود تاج یہ میں مختلف تسبیحات دعا ہے کہ رب العالمین تمام دی کاوش کو اس عبادت کو تعام و اہتمام کو یہ اطلاع و منادی کو اسا گناہگاران دی کاوش تے جستجو کو اس کامل عبادت کو اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے اللہ پاک تو ہدا حامی و ناصر ہوئے اللہ پاک اسا گناہگاراں کو اپنے محبوب لاجپال نبی دی اتباع و اطاعت تے اللہ پاک اپنے پاک محبوب دی اہل بیت و اطرت دی محبت عطا فرماوے اللہ پاک تمامی بیماراں کو شفا بے اولاداں کو اولاد نرینہ بے روزگاراں کو سونا کامل بہترین روزگار عطا فرماوے ہن یقیناً اسا سب
اللہ پاک ساری اس حاضری کو اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے کمیاں کو کئیاں درگزر فرماوے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ پاک مالک لم یزل تمام سامعین و حاضرین دی اس حاضری کو اسا تمام گناہگاران دی کاوش و جستجو کو اس عبادت و سعادت کو اس نیک عمل کو اپنی پاک بارگاہ دے وچ قبول و منظور فرما مالک لم یزل مہربانہ نے الحمدللہ پیر بھائیاں نے اپنی محبت کا اظہار کیتا ہے قرآن مجید کی تلاوت درود و سلام متفرق تسبیحات متفرق سورتاں دی تلاوت دا ثواب متفرق عبادات دا ثواب تے الحمدللہ دو عمر مبارک دا ثواب جو پیش کیتا ہے اے کریم اس دا ثواب امام الانبیاء تاجدار مدینہ دی بارگاہ دے وچ تحفتاً ہدیتاً محبتاً عقیدتاً پیش کریں دے سے اے پاک پروردگار قبول و منظور فرماؤ اس دا ثواب لجپال نبی دے صدقے در یتیم دے صدقے تمام حضور دی اہل بیت و اطرت اصحاب رسول تمام شہداء کربلا شہداء غزوات لجپال نبی در یتیم دے تمام غلام مومنین مومنات کاملین کاملات جتنے بھی حضور دے دیوانے اس دنیا تو رخصت ہی چکن خصوص بالخصوص صاحب مزارات حضرت قبلہ غلام اکبر شاہ صاحب رحمت اللہ علیہ حضرت محمد خورشید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ خصوص بالخصوص اس دا ثواب اپنے والد محترم مرد کلندر حضرت محمد اقبال احمد شاہ بخاری رحمت اللہ علیہ کی بارگاہ دے وچ تحفہ پیش کریں دے اسے اے پروردگار قبول و منظور فرماؤ اے مالک رحمت فرماؤ مالک تساں دے دل تساں دلاں دے راز جان دے ہوئے جو شریعت محمدی دے تحت عین مطابق سارے دلاں دے وچ جو نیک جذبات و خواہشات ہن پیاں جو التجامات تے دعاواں ہن پیاں اے مولا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماؤ اے مالک کرم فرماؤ برکت فرماؤ رحمت فرماؤ مولا سا گناہگار ہی سے خطا کار ہی سے سا کو منگن دا ڈا نہیں آندا سا کو اپنے محبوب دے واللیل دے زلفاں دے صدقے مازاب دے کچرا دے صدقے اپنے پاک محبوب دی ایک ایک کامل ادا دے صدقے یا اللہ سارے جو حق وچ بہتر عطا فرماؤ چاہو مولا پروردگار کرم فرماؤ رحمت فرماؤ یا اللہ خیر فرماؤ اللہم صلی علی سیدنا و مولانا محمد ربنا ظلمنا انفسنا یا اللہ اس پاک محفل کو ریاکاری کو پاک فرمیندے ہوئے ساری اس کاوش کو اپنی بارگاہ دے وچ قبول فرما یا اللہ نہایت ہی گناہگار عاجز تاری بارگاہ دے وچ ہاتھ پھیلا تے یقین رکھتے اپنی غلطیاں خطاواں کو منتے سر تسلیم خم کرتے تاری بارگاہ دے وچ منگتے بیٹھے سے اے عطا فرماون والے رب اپنی شان دے مطابق عطا فرما پروردگار کرم فرما سبحان ربک رب العزت عما یصفون صلی اللہ علیہ وسلم